السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو وی، اک نویں صبح دے نال تہاڈی خدمت چ اسیں آ گئے آں تے ناشتہ واشتہ وی نال چل رہیا۔ آہستہ آہستہ ناشتہ چلدا وے، کیونکہ واری واری سارے اٹھی آندے نیں تے ناشتہ نال نال کردے آندے نیں۔ تے اسیں اج بنا رہے آں سپگیٹی۔ بچیاں واسطے بنن گے چاول تے بڑیاں واسطے سپگیٹی بنے گی۔ تے اسیں نال شملہ مرچ کڈھ لئیاں نیں، گاجراں کڈھ لئیاں نیں۔ اسیں ہری پیاز ایہدے وچ پاواں گے تے نال بند گوبھی پاواں گے۔ آہستہ آہستہ فریج چوں چیزاں کڈھدی جا رہی آں میں تے کٹنگ شروع ہوئے گی۔ تے مینوں اوہ زمانے یاد آ گئے جدوں شملہ مرچ صرف سیزن دے حساب نال ملدی ہوندی سی۔ شملہ مرچ آنی تے قیمے وچ پکا کے ضرور کھانے ہوندے ساں کہ زبردست لگدا سی کہ شملہ مرچ اور قیمہ سیزن دے حساب نال کھادا جاندا سی۔ ہن ہر جگہ دستیاب مل جاندی اے تہانوں ہر سیزن وچ۔ تے لو بئی، ناشتے ہو رہے نیں، مشین لپا لپ بھر گئی اے تے اسیں ہن ایہنوں چلا ای دئیے تاکہ جدوں تک باقی دا کم کرنا وے، ساڈے بھانڈے دھل جان نال نال۔ تے ایدھر آ گیا جی چکن۔ چکن نوں اسیں رکھاں گے ڈیپ فریزر وچ، ایہنوں سنبھالاں گے تاکہ بوقت ضرورت کم آ جاوے۔ تے نال آ گیا کنڈینس ملک آ گیا وے۔ لو بئی، ایہہ دیکھ لوو، کنڈینس ملک، سوئیاں آ گئیاں نیں، جیلی آ گئی اے، رنگین سوئیاں آئیاں نیں۔ ایہہ کل مہمان آ رہے نیں گھر تے اسیں اوہناں واسطے بنانا اے جی مٹھا۔ کسٹرڈ پا کے لب شیریں بنے گا تے ساریاں چیزاں اوہدے وچ جان گیاں۔ تے اس توں اسیں ایہہ سارا سامان اج منگایا وے، چکن وغیرہ چیزاں آئیاں نیں۔ تے نال آ گئے نیں سوہنے سوہنے پاکستانی مینگو۔ بئی مینگو جنے دن تک نیں نا، اونے دن تے ضرور آنے نیں۔ جیہڑا وڈا ڈبہ آوے، چھوٹا آوے، جیہڑا وی آندا اے کھیپ وچ، تے اوہ ساڈے گھر تک ضرور پہنچدا وے۔ تے اک ڈبے وچوں بئی تن امب برآمد ہوئے نیں، لیکن امب بڑا جاندار، بڑا چنگا وے، خوشبو وی بڑی چنگی پئی آندی اے۔ تے چلو جی، ٹھیک اے، اسیں ہن ایہناں نوں کرنے آں، تن، تن چھ، تن نو تے تن 12۔ 12 امب ایہدے چوں برآمد ہونے نیں۔ ایہہ اک دوسری قسم دا وے، پر امب ایہدے چوں وی تن ہی نکلے نیں۔ تے چلو ٹھیک اے، اسیں سارا، کی کہندے نیں، ہن ایہہ چیزاں سمیٹاں گے۔ امب جیہڑے پکے ہوئے نیں، اوہ دھو کے رکھ داں گے فریج وچ۔ جیہڑے تھوڑا بہت اک ادھ کوئی کچا ہوئے گا، اوہنوں اک باہر رکھ دیواں گے، اک دن چ پک جائے گا۔ تے نالوں نال اسیں اپنا کم کر رہے آں، نالوں نال جیہڑا نا سپگیٹی جیہڑی اے، اوہ کی کہندے نیں، بن رہی اے، ابال رہے آں تاکہ کچن نوں صاف کریے، ایہہ سارا کٹنگ وغیرہ دا کم ہو جاوے تے اسیں اک دفعہ کچن نوں اچھی طرح صاف کر دئیے۔ نال نال پکی چاہ بندی پئی اے تے سیڈڈ بریڈ گرم ہو رہی اے، کیونکہ ناشتہ جیہڑا وے 2 وجے تک چلدا وے۔ بالکل 2 وجے ناشتہ مکدا وے۔ واری واری آندے جاؤ تے ناشتہ کردے جاؤ تے نال نال گھر دے کم۔ السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو بئی، اسیں نکل پئے آں۔ السلام علیکم سوہنیو۔ السلام علیکم۔ ایک تو پھر اچھے سے کہہ دو ادھر آ کے۔ السلام علیکم سوہنیو۔ السلام علیکم سوہنیو۔ بھئی سوہنیو، اسیں نکل آئے آں تھوڑی واک کرن لئی۔ موسم اچھا وے اج۔ نہیں، ہم ہما آنٹی کے گھر جائیں گے۔ ہاں، ہما آنٹی کے گھر دیکھ لیتے ہیں نا، چکر لگا لیتے ہیں۔ تے بھئی ایہہ بچے کہہ رہے سن کہ اسیں اندر بیٹھے بیٹھے بور ہو گئے آں، کیونکہ اج کل بور دا لفظ جیہڑا وے نا، بڑا عام ہو گیا وے۔ اینیاں سہولتاں دے باوجود وی ایہہ بچے جیہڑے نیں بور ہو جاندے نیں۔ تے جو ساڈے زمانے سن، یوسف، میں نے آپ کو بتایا تھا نا، ہم نے کبھی بور کا لفظ سنا بھی نہیں تھا، ہیں؟ اور آپ لوگ بور ہو جاتے ہیں، تھوڑی تھوڑی دیر لنگھدی اے تے بور ہو جاندے نیں۔ تے چلو بھئی ٹھیک اے، میں ایہناں نوں لے کے نکل آئی آں باہر کہ چلو اسیں چلدے۔ ہما آنٹی کے گھر جائیں گے۔ ہما آنٹی کے گھر دیکھتے ہیں نا، ہما آنٹی۔ No, 'cause Musa, you shouldn't go 'cause, oh. ہو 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 ہو۔ آ جاؤ، آ جاؤ، کچھ نہیں کہے گی، کچھ نہیں کہے گی، آ جاؤ۔ Yeah, Yusuf. آپ کو پتا ہنی کیسے بنتا ہے؟ بی سے۔ بی سے نا، ایسے پھولوں کے اوپر آتی ہے۔ دیکھو اب اس کا، یہ دیکھو، یہ کرے گی، رس پیے گی اس کا، پھولوں کا، اور پھر جا کے ہنی بنائے گی۔ لو، ہم اس کو کلوز کر کے دکھاتے ہیں یہاں سے۔ کدھر گئی؟ مجھے تو نظر ہی نہیں آ رہی۔ یہ دیکھو۔ ہنی آپ کو پتا ہے کتنا اچھا ہوتا ہے؟ بہت۔ بہت اچھا ہوتا ہے نا؟ ہاں۔ بہت اچھا ٹیسٹ ہے۔ ٹیسٹ بھی بہت اچھا ہوتا ہے۔ اچھا، چلو بھائی، چلو اگے لگو۔ یوسف، آپ اپنی شرٹ دکھاؤ، کتنی اچھی ہے شرٹ۔ یوسف دی جیہڑی شرٹ ہے نا، ایہدے اپر ای پاکٹ لگی ہوئی اے، شرٹ دے اپر ای، لیکن ایہہ لک ایسا دے رہیا اے کہ جیویں ایہنے اپر توں پایا ہویا۔ یوسف، تھوڑا پچھے ہو تے یہاں پہ کھڑے ہو، دکھاؤ۔ تو جب یہ ایئرپورٹ پہ پہنچے نا، ایئرپورٹ پہ پہنچے، قطر ایئرپورٹ پہ پہنچے، تے اوتھے اوہناں نے کہیا کہ بھئی ایہہ تسی اپنا تھیلا جیہا جیہڑا اے نا، بیگ اتار کے سائیڈ تے رکھ دیو، چیکنگ ہونی اے۔ اور یوسف نے کہیا کہ بھئی انکل، میرا تے ایہہ نال ای قمیض دے نال جڑیا ہویا اے۔ اوہ کہندا اوکے۔ اوہناں نے دیکھیا تے اندر ککھ کنڈا نہیں سی ایہدے۔ تے چلو بھئی، یوسف صرف خالی شوشہ، گھنی شوشہ یوسف نے بنائی ہوئی اے۔ ایسا لگدا اے یوسف بڑا کوئی مالدار شخصیت اے۔ چلو بھائی، چلو بھائی، یہ چھتری لے کے دکھاؤ ذرا۔ اوپر ایسے کرو نا، اوپر۔ ہاں، ایسے سر کے اوپر لو۔ بارش کا موسم ہو رہا ہے اور مصطفیٰ نے لے لیا یہ، اس کو کیا کہتے ہیں مصطفیٰ؟ امبریلا۔ امبریلا، ہاں بھائی، مصطفیٰ نوں سارا چیزاں پتہ نیں۔ چلو۔ سایونارا، سایونارا، وعدہ نبھاؤں گی سایونارا۔ تے چلو بھئی، چل رہے آں اسی، ایویں فضول ای اسی نکل آئے آں کہ کوئی ساڈا کم نہیں اے باہر، بس تھوڑی جیہی واک دے حساب دے نال اسی نکل آئے آں باہر۔ تے یوسف، میں یوسف نوں دس رہی ساں کہ اسی کدی وی بور نہیں ہوندے ساں، کدی وی بور نہیں۔ یوسف، جب یہ کوا بولتا تھا نا، ہم جب چھوٹے ہوتے تھے، ہاں، تو کوا جب بولتا تھا نا، تو کہتے تھے کہ ہمارے گھر میں آج گیسٹ آئیں گے، آج مہمان آئیں گے، لوگ گیس کرتے تھے۔ تو آ جاؤ، آ جاؤ، چلو، آگے چلو نا۔ آ جاؤ۔ کاں کاں لائی کالیا کاواں، ہن میں در در جاواں، جے میں سیٹی مار اڈاواں، میری سرخی لیندی اے۔ تیرے باجرے دی راکھی، او اڑیا باجرے دی راکھی، اڑیا میں نہ بہندی وے تیرے باجرے دی راکھی۔ ہاں جی۔ کہاں پہ؟ سمیل اچھا ہے ادھر؟ کس چیز کا آ رہا ہے؟ مجھے نہیں پتا۔ ہاں، واقعی بڑی اچھی سمیل۔ فلاور ہے نا ادھر، فلاور کی آ رہی ہے خوشبو۔ ہاں چلو، چلتے جاؤ، چلتے جاؤ، میں آ رہی ہوں۔ چلو۔ میں نا بچیاں نوں ایہی کہہ رہی ساں کہ ساڈے جدوں زمانے سن، اودوں لوک بور نہیں ہوندے سن۔ اسی بوریت دا لفظ یا بور ہون دا لفظ کدی سنیا ای نہیں سی۔ اک سائیڈ پہ ہو جاؤ۔ اسی کدی سنیا ای نہیں سی اوہ لفظ کہ کوئی بور ہو رہیا وے یا ساڈا سمجھ نہیں آ رہیا کی کریے۔ ویہڑیاں چ لوک کھیل لیندے سن، بچیاں نے کھیلنا، وڈیاں نے گلاں کرنیاں، ایہہ کرنا، پر ایہہ وے کہ کدی ایہہ نہیں ہویا سی کہ اسی بور ہو رہے آں۔ Why when I said Demon Slayer, they just turn into a Demon Slayer sword, yeah? Imagine, yeah? چلتے جاؤ، چلتے جاؤ۔ تے ایہہ چیز نہیں ہوئی سی جیہڑی اج کل اے۔ میرا خیال اے کہ اسی تے خاصے وڈے ہو گئے ساں جدوں اسی بوریت دا لفظ سنیا کہ بوریت کی چیز اے۔ How much do they weigh? بیٹا گزر جان، فیر اسی گل کرنے آں۔ چلو بھئی۔ چلو۔ ہیلو۔ یوسف، کوئی بھی ملتا ہے نا، اس کو سلام کرتے ہیں یا ہیلو تو کم از کم کہتے ہیں نا۔ آپ لوگ کسی سے بھی ہیلو ہائے نہیں کرتے ہو، کیسے بچے ہو آپ لوگ؟ ہاں؟ ہیلو، السلام علیکم یا ہیلو، ہیلو تو ضرور کرتے ہیں۔ مجھے لگ رہا ہے یہاں پہ کچھ کام ہو رہا ہے، ہے نا؟ کچھ کام چل رہا ہے۔ چلو آگے چلو، میں تو آہستہ آہستہ چل رہی ہوں۔ یہ اس کے گھر ہے؟ نہیں، گھر تو نہیں ہے۔ السلام علیکم۔ مصطفیٰ، آپ کے فرینڈ مل گئے۔ السلام علیکم۔ ہاں ٹھیک ہے، اللہ کا شکر ہے مصطفیٰ۔ لو بھئی، ملاقات ہو گئی۔ That was in time. ہاں ٹھیک ہے، اللہ کا شکر ہے، آپ سنائیں؟ الحمدللہ۔ ان کو میں لے کے نکلی تھی، کہہ رہے ہم بور ہو رہے ہیں۔ Oh, has come, right? Mashallah, he's got tall. Are you okay? He remembers you. Well, I got so distracted in Qatar, I wouldn't even remember. Oh, did you not? So that means you're enjoying it then? Yeah. Have you started a new school? Hasn't it? مصطفیٰ، کیسا لگا؟ You're taller. You know, in the morning you're taller than you are in the evening. Are you? Yeah. Oh. It's with every human. یاد آ گیا اب آپ کو اپنے فرینڈ سے مل کے، ہیں؟ اچھا لگا؟ Yeah, right when it's سامنے آؤ نا۔ اچھا، آپ کو اپنے فرینڈ کا نام پتا ہے کیا ہے؟ کیا نام ہے؟ عیسیٰ۔ عیسیٰ یاد ہے۔ عیسیٰ نام یاد ہے بھائی، عیسیٰ بڑا پیارا نام ہے عیسیٰ۔ عیسیٰ، آپ اس کے ساتھ کھڑے ہو، آپ ان کے ساتھ کھڑے ہو جاؤ، آ جاؤ۔ چلو بھئی، تینوں کھڑے ہو جاؤ بھائی۔ عیسیٰ مل گئے ہیں، مصطفیٰ کے فرینڈ ہیں۔ ہم لوگ اتفاق سے واک کرتے ہوئے نکلے ہیں اور ان کو فرینڈ مل گئے ہیں، بچھڑے ہوئے دوست مل گئے ہیں۔ عیسیٰ، اچھا لگا آپ کو دوست سے مل کے؟ چلو بھئی، اب ویک اینڈ پہ آنا۔ عیسیٰ کو انوائٹ کرو اپنے گھر پہ کہ ہمارے گھر پہ آئیں۔ عیسیٰ، آپ آنا۔ On Saturday I'll come. Okay, inshallah. Because on Saturday, no school. No school, yeah, that's right. Saturday and Sunday we're home. Yeah. So you come then. چلو آنٹی کو اللہ حافظ کہہ دو۔ اللہ حافظ۔ چلو انشاءاللہ پھر ہم آئیں گے۔ انشاءاللہ۔ ٹھیک ہے؟ ملیں گے پھر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بڑا اچھا لگا آپ سے مل کے۔ I know, mashallah. That was coincidence, بھی وہی ٹائم پہ۔ ہاں، اتفاقی مل گئے ہم لوگ۔ چلو بھائی، آ جاؤ۔ آئیں گے انشاءاللہ، ٹھیک ہے نا؟ ہاں، اچھا، اللہ حافظ۔ بائے۔ کتنا اچھا لگا نا؟ لو بھائی، مصطفیٰ کے فرینڈ مل گئے ہمیں۔ انہوں نے دیکھ لیا اور مصطفیٰ کو پہچان لیا کہ بھئی مصطفیٰ آئے ہیں۔ تو مصطفیٰ نے ہیلو ہائی کیا اور مصطفیٰ نوں نام وی اوہدا یاد سی کہ عیسیٰ نام ہے میرے دوست دا۔ تو مصطفیٰ، ہاں، یہ ہے ہما آنٹی کا گھر نا۔ تو یہ دیکھو، یہ سارے نا ٹری کو کٹنگ کر رہے ہیں، یہ جو آئے ہوئے ہیں نا۔ آنٹی کے بیٹا میرا دوست ہے۔ ہاں، ہما آنٹی کا بیٹا دوست ہے۔ یہ دیکھو، ساری ٹری کٹنگ ہو رہی ہے، دیکھو۔ اور پھر پیپر ہوئیں گے۔ یہ سارے نا کٹنگ کر رہے ہیں۔ یہ ٹری پیپر ہوئیں گے، ہاں؟ ہاں، میرا خیال ہے ایتھے جیہڑا نا سنیا ایہہ سی کہ ایتھے وی ہاؤسز بننے نیں اور ایتھے کچھ نویں کالونی شاید بن رہی ہے، شاید اوہدے سلسلہ جاری ہے یا ویسے، کیونکہ درخت دی کٹنگ توں تے لگ رہیا ہے کہ کچھ سلسلہ اگے ودھیا وے۔ لو بھئی، اوہ جہاز جاندا پیا آسمان تے۔ چلو، اب ڈور بیل کرو، پھر دیکھتے ہیں، اگر گھر پہ ہوں گے تو پھر چلتے ہیں اندر۔ بیل، چلو یہ والا بجا دو نا۔ ایسے ناک کر دو۔ ہاں، ایسے کر دو۔ ہما نے تو آتے ہی اتنے اچھے فلاور رکھے ہوئے ہیں۔ ہما، یہ نمک رکھا ہوا ہے؟ اچھا، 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 اچھا۔ یہ اس کے لیے میرا خیال سانس کے لیے بھی اچھا ہوتا ہے، ہے نا؟ ہاں، مجھے اس سے بڑا فرق پڑتا ہے آنٹی رات کو۔ اچھا۔ بہت فرق پڑتا ہے۔ میں نے اپنے بیڈ سائیڈ پہ بھی ایک رکھا ہوا ہے نا۔ اچھا، پھر تو صحیح ہے۔ بہت فرق ہے۔ چلو بھائی، کہاں گیا ہادی؟ کہاں گیا ہادی؟ آ جاؤ بھائی، آپ کی میں آج اس کے ساتھ بناؤں گی ویڈیو۔ اس دن ہادی نے بڑی فرمائش کی تھی۔ کوئی بات نہیں، ہمارے بھی روز لٹکے ہوتے ہیں۔ اچھا ہما، یہ پکا کرا لیا؟ جی آنٹی، کب کا؟ اچھا، اچھا کیا۔ میں کپڑے اتار دوں؟ نہیں نہیں، کپڑے ہمارے بھی ٹنگے ہوتے ہیں۔ میں روز دکھاتی، جدوں دھپ نکلدی، اسی کہنے ساڈے پنجابیاں دا کم ہی اے کپڑے دھونا۔ نہیں، کوئی بات نہیں، میں آ رہی ہوں۔ چلو بھائی، مصطفیٰ کو مل گیا ہادی۔ اج مصطفیٰ کے بڑے مزے ہیں۔ مصطفیٰ نوں دو دوست مل گئے نیں، پہلے عیسیٰ مل گئے مصطفیٰ نوں، ہن مل گئے نیں ہادی۔ زبردست بھئی، اج تو۔ یہ دوستی ہم نہیں چھوڑیں گے، چھوڑیں گے۔ اوہو، مما نے وی آلو لائے نیں بھئی۔ مما نے وی آلو لائے ہوئے نیں، نال پودینہ لایا ہویا وے۔ پودینہ وی کیونکہ چیز ہے، بہرحال ایہہ تے آلو ہی نیں۔ چلو بھئی، کیاری دا ایہہ تے فائدہ ہوندا ہے گھر دی، جیہڑے ایہناں نے جنے مرضی تسی سبزیاں وغیرہ لا لو، ایہناں دے پچھے خاصی جگہ وے۔ تے ہما نے جیہڑا اچھا کیتا وے کہ گھر دی سبزی لا لئی اے۔ How old are you? I'm 6. مصطفیٰ، کیسا لگ رہا ہے؟ Remember the last time I saw you, I was 4, yeah? ہادی، آپ کا فرینڈ مل گیا؟ ہیں؟ چلو کھیلو آپ دونوں۔ اب دیکھتے ہیں کون زیادہ گول کرتا ہے۔ دانے دانے پہ لکھا ہے کھانے والے کا نام۔ تے اسی، ہما، اپنی مہر ہتھ چ لے کے پھرنے آں۔ دیکھو، اس انجیر پہ میرا مہر لکھی جی نا۔ جی بالکل۔ کدھر سے آئی آنٹی؟ کدھر سے آئی ہے کار؟ جی جی بالکل۔ پاکستانی انجیر مل گئی ہے، بہت زبردست۔ یوسف، دیکھو، مجھے یہ مل گئی۔ No, we're all right. We go home now. Yeah, thank you. ایہہ پتہ چلیا کہ جی واقعی ایتھے مکان بنن لگے نیں۔ ہما ول میں گئی تے ہما نے دسیا کہ ایتھے مکان ہی بنن لگے نیں۔ کی کہندے پئے او سوہنیو؟ السلام علیکم سوہنیو۔ السلام علیکم سوہنیو۔ مذاق ہی مذاق وچ اسی جیہڑا نا واک وی کر لئی، گھروں اس طرح نکل پئے ساں تھوڑا جیہا، تے نال ہما نے جیہڑی انجیر کھلائی، بڑی زبردست انجیر کھلائی، تے چائے اسی پیتی نہیں، اسی کہنے بھئی اسی ہن گھروں پی کے ہی آئے آں۔ تے ہما نے انجیر وی کھلا دتی تے نال انجیر دے وی دتی کہ لو تسی اوتھے گھر جا کے کھا لئیو پاکستان دی انجیر۔ تے بچے بڑے خوش ہو گئے نیں کہ چلو تھوڑے دوست وی مل گئے، تھوڑی جیہی واک وی ہو گئی ساڈی اور بڑا چنگا سانوں لگیا وے۔ یوسف صاحب اگے اگے پھردے پئے نیں۔ ایہناں دے ہاؤس دی گل ہو رہی سی کہ ایہہ جیہڑا لگیا ہویا گھر، ایہہ پچھے میں تہانوں دکھانی آں۔ میں ہما دے کول گل ہوئی سی کہ ایہناں the death ہو گئی اے تے ایہناں دے بیٹے نے مکان جیہڑا نا وکن تے لا دتا وے۔ تے مینوں فیر بڑا سن کے دکھ وی ہویا۔ اور اس طرح ہوندا اے کہ کنا انسان زندگی بھر گھر بناندا وے تے بس فیر اک دن چھڈ کے چلا جاندا وے۔ فیر اوہ اس گھر واسطے کنیاں تکلیفاں اٹھاندا اے، کنا کجھ کردا وے، پر فیر اک دن اوہدے جان دی واری آ جاندی اے تے گھر، ایہہ سب چیزاں ایتھے ہی رہ جاندیاں نیں۔ بہرحال، گھر ہونا وی ضروری اے، کیونکہ پوری زندگی تسی گزارنی ہوندی اے، تہاڈے فیملی ہوندی اے، گھر بہت ضروری اے، اک چھت ہونا۔ پر ایہہ وے کہ جیہڑا ایہہ وے کہ دنیا فانی۔ تے بس اسی گھر دے کول پہنچ گئے آں۔ مصطفیٰ نوں مل گئے نیں کمال بھائی، کمال بھائی نال سلام دعا ہو رہی اوہدی۔ کمال بھائی نال اوہدی سلام دعا ہو گئی اے مصطفیٰ دی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، غلطی میرے کول ہو گئی تھوڑی جیہی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بڑی غلطی میں کیتی کہ میں جیہڑا پچھے دیکھیا نہیں، دیکھے بغیر روڈ کراس کر لیا۔ بڑا ڈینجرس کم اج میں کیتا وے۔ تے بس اک دم ایس طرح دی گاڑی پچھوں آ گئی اے۔ بچیاں لئی بن رہیا پلاؤ، یخنی بالکل تیار اے، وچ آلو پا کے اور چکن پا کے پلاؤ بنن لگا وے۔ چاول اسی بھیون لگے آں تے کھانا بچے کھان گے فیر آلو اور چکن والے چاول۔ تے شام the time ہو گیا وے تے ہن اسی تہاڈے کول اجازت چاہنے آں۔ فیر ملاں گے۔ اللہ حافظ، رب راکھا۔